السلام علیکم جناب، میرے سارے دوست احباب نوں، لہندے چڑھدے تے پوری دنیا تے وسن والے پنجابیاں نوں۔ میں جہانگیر احمد رجوکا المعروف بابا گاما جناب۔ تے بارش دا موسم بنیا کھلا ہے، کنکاں پکیاں کھلیاں۔ آؤ تہانوں اپنی میں جناب نا کنک وی وکھائینا، موسم کیہو جیہا ہے او تہانوں وکھائینا۔ تے نالے دسو بھئی ہتھ کدوں لوائیں۔ تے کی موسم تاں بہوں خوبصورت ہے، انجوائے کرن والا ہے، پر جیویں اپنے فصل آلوں ویکھیے تے سچی پچھو تاں ایویں دل پیا کمبدا ہے بھئی میرے مالک پناہ دے، ساری دنیا دی روزی کھلری پئی ہے تے پورے سال دی روزی کھلری پئی ہے۔ تے آؤ ہن جیہڑا ہے نا، میں پچھلا کیمرہ چلا لیں، پہلے تہانوں موسم چیک کرانا، مڑ تہانوں اپنی کنک وکھانا، اپنا ڈیرہ وکھائینا۔ اج اپنے پنڈ آ، اپنے پنڈ دا ولاگ کرنا۔ تے آ تسی وچ بدل گجن دی آواز سندے پئے ہوسو۔ تے ہن پچھلا کیمرہ چلائیے تے تہانوں ذرا موسم پہلے چیک کرائیے، مڑ تہانوں کنک وکھائینے آں۔ آئے میں جناب ہن پچھلا کیمرہ لیا چلا، میرے پنڈ the number جناب تسی سامنے ویکھ رہے ہو۔ تے آئے ویکھو جناب، میں اک سائیڈ تے کھلا تے تہانوں نا تسی کیا خوبصورت موسم ہے۔ موسم تاں خوبصورت ہے، پر جیہڑا دل دا موسم ہے نا، او اج بابے گامے دا بڑا پریشان ہے جو بارش دا امکان بنیا کھلا ہے۔ تے میں تاں کل کنک تے بندے وی لاونے آن۔ تے اے میں نا باغ لایا ہویا جی تھوڑا تھوڑا، صرف اپنے کھاون شاون واسطے۔ نال میرا والی بال the ground ہے۔ تہانوں اپنا ڈیرہ وی وکھاونا ہے۔ تے پہلے کنک تہانوں وکھائینے آں، اس توں بعد مڑ جیہڑا ہے نا ڈیرہ وکھائینے آں، نال نال رہنا ہے بھائی جان۔ جی تاں آئے میری جناب کنک، تسی پہلے حالت ویکھ لو بھئی بارشاں تے اے ساری ڈھہہ گئی ہے۔ نال اے میرا 4 کلے دا پلاٹ ہے جناب کنک دا، تے او نال 4.25 کلے دا پرلی پاسے جیہڑی تسی مکئی ویہندے پئے ہو، او جناب میرا 4 کلے اتھے مکئی ہے پنڈ وچ۔ تے کنک تاں ہن پکی کھلی ہے، بس سوہنا مالک اونج خیر کرے تے بارش جیہڑا ہے نا تے طوفان توں مالک بچاوے تے موسم ٹھیک کرے تے کٹائی ایہدی شروع کرائیے۔ تے جدوں کٹائی شروع کرنی ہے، پوری کٹائی دی جناب جیہڑی ہے نا بھراواں نال میں ویڈیو شیئر کرنی ہے۔ تے موسم تاں اونج بڑا انجوائے کرن والا وی ہے، لیکن اوویں دل ڈردا وی پیا ہے تے پریشان وی ہاں بھئی مالکا معافیاں دے۔ تسی ویکھو جناب، اے جی لہندا پنجاب، تحصیل بھوانہ، ضلع چنیوٹ، پنجاب، پاکستان۔ تے ہن تہانوں اپنا میں ڈیر تڑا اج وکھا چھڈاں، مڑ آکھسو بھئی بابا گاما تاں ایویں ٹھوکی رکھدا۔ اے جناب نا میں اپنے نکر دے اُتے آ گیا، اتھے میری مال والی حویلی وی ہے، ڈیرہ ڈپارہ وی ہے۔ اساں وی گڈی، تسی آکھسو بھئی ایہدی اے، اے ہک میرا دوست پرسوں اتھے ڈک گیا، ایہدی چابی وچ رہ گئی ہے۔ تے لاک ماسٹر بھائی جان اوہنوں لبھدا کوئی نہیں پیا۔ تے کھلوتی ہے دوئے تریے دن دی، موٹر سائیکل وی میرا لے کے گیا ہے، تہاڈی پری گئی ہوئی ہے مانگویں تے ہے وی اوہدی، تے اس جیہڑا نا بیڑا بوڑ کے لیاونا۔ ہن تہانوں میں اندروں اپنا نا مال وی وکھائینا تے ڈیرہ ڈپارہ وی وکھائینا۔ لو جی، تے میں اپنی حویلی دے وچ آ گیا جناب۔ آہ ویکھو جی، مین گیٹ ہے۔ اے ڈش وی اونج میں رکھیا ہویا ہے۔ اج کل آئی پی ایل ویہندا پیاں چڑھدے پنجاب والیو، تے تہاڈی ٹیم نوں جناب سپورٹ کردا پیاں۔ اے میرا جناب ٹریکٹر کھلا ہے، 96 ماڈل ہے، پرکن ماڈل ہے جناب، تے 375 ہارس پاور ہے۔ اے آ ہک سسٹم ہے جناب نا، اے ایدے میرے مال ہے۔ تے او ساں ہک بندہ میں رکھیا ہویا ہے، او ودا ہے صفائی سفوئی کردا جی۔ تے ویکھو سارا کیسا سوہنا نظام بنایا ہویا۔ اپنے والی تاں ساری کوشش موشش کیتی ہوئی ہے۔ مال تھوڑا میرا لسڑا ہو گیا ہے، جو سردیاں چ موسم خراب ہون دی وجہ توں جیہڑا ہے نا، پٹھیاں دی بھائی بہوں کمی رہی ہے ساڈے کول۔ تاں نال ایتھے ہک سائیلج والا سسٹم آ، او جناب جیہڑا ہے نا میں اوتھوں لیا کے پیندا رہیا، لیکن مڑ سائیلج دی کیہڑی حالت ہوندی ہے مال۔ اے جناب سامنے میرے ڈیڈی جی وی بیٹھے نے اتھے۔ تے او میری اپنی ماڑی جیہی موٹر ہے نکو جیہی، او وی کھلی ہے۔ اے ساڈی کترے والی مشین ہی نے، ویکھ لو چڑھدے پنجاب والیو۔ تے ہن انج ہے بھئی اج دا ولاگ جیہڑا ہے نا، او میں مکاؤ ہاں۔ تسی صرف ہک کم کرنا ہے، آ میرے چینل نوں جیہڑا ہے نا سبسکرائب کر لینا ہے تے بیل آئیکن دبا لینا ہے۔ تے اے کھوتی تے میں مکاونی ہے۔ کھوتی جٹاں دی شان ہوندی ہے، ویلے کو ویلے کم وی آندی ہے میرے جٹاں بھراواں، ہیں۔ تے لازمی لازمی سبسکرائب کر لینا۔